اسے واسطے دے بابا بارشان دے چار یار رسول دے چار گاہیں تے سب ایک تھی ایک جو رندنا لے ابو بکر عمر عثمان علی آپ اپنی گنی سہدڑے میں او جن شکی نوچ کچھ جاتا او درو حضور دے کندڑے میں وارث شاہ مدد چار یار دیجے رکھ لئی پھر جو متڑے